ایک جنت ہوے جیڑی رب نے بنائی ہے، ایک جنت ہوے جیڑی رب دے یار نے مدینے چ بنائی ہے۔ اوے مدینے والی جنت تے رب والی جنت وچ کی فرق ہے؟ فرمایا او جنت ہوے جدے چ او جائے گا جدے عمل چنگے ہون گے، جنہیں نمازاں چوکھیاں پڑھیاں ہون گیاں، جنہیں محبت رب دے محبوب نال چوکھی کیتی ہوئے گی، اس جنت وچ او جائے گا۔ جنہیں روزے رکھے ہون گے اس جنت وچ او جائے گا۔ جنہیں صدقہ کیتا ہوئے گا اس جنت وچ او جائے گا۔ جنہیں خیرات کیتی ہوئے گی اس جنت وچ او جائے گا۔ جنہیں حج کیتا ہوئے گا۔ تو پھر فرمایا مدینے والی جنت وچ کی فرق ہے؟ اس آکھیا اوتھے تے او جائے گا جیڑا نیکوکار ہوئے گا، اوتھے او بھی آ سکدا ہے جیڑا گنہگار ہوئے گا۔ فرمایا ایتھے تو آ، گنہگار بھی تے آ، بد کردار بھی تے آ، بد اعمال بھی تے آ، تینوں دنیا تے کوئی نہیں پوچھدا، سونے دے مدینے والی جنت وچ آ، ایتھے آ کے ریاض الجنہ چ نفل پڑھ، میرے روزے دی زیارت کر، ایتھے آ کے تو پڑھ لے، اس جنت دا حقدار میں بنا چھڈاں گا۔ ایتھے گنہگار تے آ، بد کردار تے آ، یا اللہ کی ہوئے گا؟ فرمایا من زار قبری واجبت لہو شفاعتی، او جن نے میری قبر دی زیارت کی تھی میں محمد تے او دے واسطے شفاعت واجب ہو گئی ہے۔ جن نے زیارت کر لئی آکے میں قیامت والے دن وہ دی شفاعت کراں گا، میں شفاعت کراں گا۔ حضرات سوچن والی گل اے وے او گنہگار جا کے ویکھن تے نبی دی شفاعت واجب ہو جاندی ہے، پھر اس ابو بکر تے عمر دا کی مقام ہوئے گا جڑے ستے یار دے نال نے۔